گارڈن فیر میرا ویکھیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال نیں وے؟ راضی ہو دوستو؟ ٹھیک ہو؟ تے معاملات زندگی دے ٹھیک چلنے نیں؟ میرے گارڈن دی شروعات کرنے آں، تہانوں وکھانے آں گارڈن دی خوبصورتی، کچن گارڈن دی خوبصورتی۔ لو جی ویکھو ہاں، ایہہ پھل کیڈا خوبصورت اے ماشاءاللہ۔ ایہہ جے اسیں جنوری چ پنیری لائی ہوئے نا، ہن تسیں تیار پودے لیا کے اپنے گارڈن چ لیاؤ گے نا مالی کولوں، تے فیر تہاڈے کامیاب نیں۔ جے تسیں نکے نکے لیا کے لاؤ گے تے ہن تے پھلاں تے آ گئے نیں، تہاڈے کامیاب نہیں ہونے۔ اگلے سال ارادہ کرو۔ ایہدا نام اے مصبری، اسیں ایہنوں پنجابی چ مصبری کہنے آں۔ ایہنوں برف وی لوک بولدے نیں، ایہنوں گل دپہری سردی والے وی لوک بولدے نیں۔ تسیں اگلے سال جنوری دے مہینے چ لیا کے لانی اے تے تہاڈی بڑی پیاری تے بڑی خوبصورت ہونی اے۔ ایہہ ٹماٹر میرے نوں ویکھو ہاں، پھل آ رہے نیں کہ نہیں آ رہے؟ آ رہے نیں۔ تے جے مرچاں اگانیاں چاہندے ہو تے ایس طرح تہاڈے گارڈن چ مرچاں نوں مرچاں لگیاں نیں نا، تے ایہنوں کڈھ کے تے جناب چھلکا پراں کر دینا تے بیج بیج دینا تے انشاءاللہ تہانوں بڑے پیارے انداز نال مرچاں ملن گیاں تے خوبصورتی والا کم ہوئے گا۔ تے ایہہ ویکھیا گلاب، خوبصورتی ہے نا۔ اچھا، لہسن میرا چیک کرو، لہسن دی کیا خوبصورتی ہے۔ تے لہسن دے تنے ذرا تھوڑے جیہے انداز نال ویکھو ہاں ذرا کہ موٹے نیں، چنگے نیں ہلے، حالانکہ ایہدے وچ گھاس پھوس ہو گئی ہے تے مینوں واہوا دن ہو گئے نیں، ایہدی میں صفائی ستھرائی نہیں کر سکیا۔ اچھا، تھوڑا جیہا آئیے تے ایدھر نوں دھنیے دی گل کریے۔ رمضان ہے تے رمضان دے دناں چ دھنیا جیہڑا نا، پتہ نہیں ہن تہانوں ملدا کہ نہیں ملدا، سانوں ذرا ایتھے جیہڑا نا لوکاں دے روزے نیں، ایہدے وچ دھنیا اساں جناب پٹ کے ورلا کرنا ہے۔ ایہدے چوں کرنا شروع کر دتا ہے تے ایہدے چوں وی کرنا شروع کر دتا۔ ایتھے دو پوٹ پئے سن، اوہدا اسیں استعمال کر لیا۔ نواں ساڈا دھنیا ایہہ وے، فریش ہے، ایہہ تقریباً سانوں عید تے کم آئے گا۔ تے ایہہ وی اک پوٹ ویکھو دھنیے دا۔ تسیں ہر 15 دن بعد، ہر 10 توں 12 دن بعد اپنے تے گارڈن چ دھنیا لاؤ گے بیج، تے تہاڈے اپنے ہی چھ ست پوٹ ہون گے تے تہانوں دھنیا مل لین دی ضرورت ہی کوئی نہیں۔ کسے ویلے تے ویکھیا نا، 50 روپیاں دا وی منگی تے دو ہی دانے دیندے نیں، تے کئی واری ہن تے 20 دا منگو گے تے اینا وارا مل جانا، انج ہی ہے نا۔ باقی ایہہ وا گل کہ ایہہ ماشاءاللہ سٹرابیریاں، ایہہ سٹرابیری ویکھو کیڈی پیاری لگی ہے، ایہہ کیا خوبصورتی ہے سٹرابیری دی۔ ایہہ پھل سٹرابیری دے، ٹھیک ہے۔ ایہہ ہینگنگ، ایہہ کیڈا خوبصورت پودا، ایہدا ناں کریسولا پلانٹ ہے تے سدا بہار پودا جی گملے دا۔ تے اونج موسم بہار چ ایہنوں پھل آؤندے نیں، ایہدے پتیاں دی گرینری۔ تے ایہہ خوبصورتی میرے گارڈن دی، شارٹ جیہی تہانوں ویڈیو دتی ہے جناب، خوبصورت تے سوہنے ستھرے انداز دی۔ موسم بہار دا چلن ڈیا تے فروری دی تہانوں ویڈیو دتی ہے۔ مزید گارڈننگ ٹپس لینے نیں تے امتیاز علی سنگی دے چینل نوں سبسکرائب کر لو۔ پودیاں دیاں گلاں کراں گے، پچھاں بڑیاں پٹھیاں سدھیاں کر کے ویکھیاں، گل نہیں بندی۔ جیہڑے پیشے دا بندہ ہوئے، اوہو ہی کم سوہنا نوں لگدا ہے۔ دعاواں یاد رکھنا ہے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، ساڈے حق دا دعا کرنی ہے۔ اگلی ویڈیو دا انتظار کرنا ہے۔ اللہ نے چاہیا تے دوبارہ فیر ملاقات کردے نظر آواں گے۔ اونی دیر تک دیو اجازت۔ السلام علیکم۔